بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلم۔ لکھاں کروڑاں درود سوہنے کملی والے آقا حضرت محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم تے، آپ دی آل تے، آپ دے صحابہ تے۔ میرا ناں جی ڈاکٹر غضنفر بخاری ہے، پنجاب پاکستان توں آں۔ تسی دیکھ رہے ہو PhD Punjabi studio دا پروگرام ڈاکٹر غضنفر تے پروہنے۔ اج ساڈے نال جیہڑے پروہنے موجود نیں، بہت خوبصورت نعت پڑھدے نیں، بہت خوبصورت ثنا خوان نیں، جناب فاروق مہروی جی۔ اسی تہانوں جی آیاں نوں کہنے آں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ خیریت ہے جناب، ٹھیک ٹھاک؟ الحمدللہ، الحمدللہ۔ بہت تہاڈا شکریہ جی، ساڈی ساری ٹیم تہاڈا شکریہ ادا کردی اے۔ تساں نے اینے رجھیویں وچوں، اینی مصروفیت وچوں ساڈے لئی ٹائم کڈھیا تے بڑی مہربانی فرمائی۔ ساڈی بہت بڑی ایہہ خوش قسمتی اے، اسی بڑے بھاگاں بختاں والے خود نوں محسوس پئے کرنے آں، خود تے مان پئے کرنے آں کہ تسی ساڈے نال موجود ہو۔ بہت دھنواد تہاڈا کرنے آں، ساری ٹیم۔ حضور، میرے واسطے وی بڑی خوش قسمتی دی گل ہے کہ تسی مینوں اس قابل سمجھیا، تسی مینوں اپنے اس چینل چ خوبصورت حاضری دا موقع ملیا تے ملاقات وی الحمدللہ ہو رہی ہے۔ اللہ پاک سارے سنگیاں نوں، سجناں نوں سلامت رکھے۔ آمین، آمین۔ بہت شکریہ جناب دا۔ پروگرام ول ودھدے آں جی۔ فاروق مہروی جی، سب توں پہلے تاں سوال ایہہ وے کہ مہروی تہاڈے ناں دے نال لگا ہے، ماشاءاللہ تعالیٰ۔ ساڈا وی کیونکہ سلسلہ حضرت پیر مہر علی شاہ صاحب نال لگدا ہے، میرے دادا جی پیر مہر علی شاہ صاحب۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ میں تے تسی وی میرے بڑے لالا جی سرکار، اچھا۔ حضور غلام معین الدین سرکار دا دست بیعت ہاں۔ ماشاءاللہ، میرے ابا جی نصیر الدین نصیر رحمۃ اللہ تعالیٰ علیہ، جی، جی۔ سرکار دے ابا جی۔ میرے ابا جی انہاں دی بیعت نیں جی، تہاڈے پیر بھائی نیں میرے والد صاحب۔ ماشاءاللہ، دیکھو کہ نسبتاں کیویں جڑ گئیاں سن۔ الحمدللہ۔ اچھا، فاروق مہروی جی، نعت شریف پڑھن دا شوق کدوں لگا تہانوں؟ بالپن توں لگا؟ اس بارے کجھ دسو، ٹبر وچ کوئی ہور وی پہلے پڑھدا سی؟ حضور، ایہہ بہت بڑی سعادت دی گل ہے میرے واسطے، مینوں ایہہ حضور دی نعت دی سعادت حاصل ہو رہی ہے۔ ایہہ گھر توں مینوں، میری والدہ صاحبہ نا بیٹھے بیٹھے گنگناندے نیں، نعت پڑھدے پڑھدے گنگناندے سن۔ اصل چ نا میرے نانا جی حضور دے نعت خواں سن۔ ماشاءاللہ۔ میرے پرنانا جی حضور دے نعت خواں سن۔ پہلے دور چ نا مولودی، مولودی کہندے سی، مولود پڑھن والا۔ اللہ یار مولودی میرے نانا بڑے مشہور ہوندے سی۔ ماشاءاللہ۔ میرے خیال چ ایہہ انہاں دی برکت نال مینوں وی حضور دی نعت دی سعادت حاصل ہوئی۔ کیا بات۔ تے اصل چ نا فیر ماں باپ دی جیہڑی دعا ہے نا جی، ہاں جی۔ بس اوتھوں رنگ لگدا ہر بندے نوں۔ بے شک، بے شک۔ تے ایڈی وڈی سعادت جیہڑی مینوں حضور دی نعت پڑھن دی حاصل ہوئی ہے، جی۔ ایہہ میرے ماں باپ دے جتیاں دا صدقہ مینوں سعادت حاصل۔ ایہہ انہاں دی برکت نال سارا سلسلہ۔ آمین۔ بہت سوہنا۔ میری سب بڑی گل ہے کہ ایہہ بڑی خوبصورت گل تساں دسی ہے کہ تہاڈے ٹبر دے وچ تہاڈے نانا جی پڑھدے سی، تہاڈے مطلب خاندان وچ سی، ماشاءاللہ، بہت بڑی گل ہے جی۔ ایہہ سرکار دی ثنا خوانی سب توں قیمتی سرمایہ ہے انسان دا، سب توں قیمتی سرمایہ۔ میرے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر مبارک۔ تے جی اسے توں میں کہنا ہوناں کہ جیہڑے نعت خوان نیں نا، جو ساڈے سر دا تاج نیں، سرکار دی مدح سرائی کردے نیں، اسی تاں انہاں نوں سلام پیش کرنے آں جی۔ بہت شکریہ۔ اچھا، اللہ تہانوں سلامت رکھے جی۔ اللہ خوش رکھے جی۔ ایہہ فاروق مہروی جی، نعت شریف پڑھدے ہو تسی تے کلام بہت زبردست ہوندا ہے۔ ایہہ کلام دا انتخاب کیویں کردے جے تسی؟ وی اج مطلب اسی ایہہ کلام پڑھنا ہے یا اوہدا کوئی کرائٹیریا تساں کی رکھیا ہویا ہے؟ بہت سارے مطلب ماشاءاللہ لوگ نعت شریف لکھ رہے نیں، تے کیویں فیر تسی سلیکٹ کردے ہو وی آہ میں کلام پڑھنا ہے؟ اوہدی کال آ گئی سی ذرا۔ جی، میں کہہ رہیا سی جی کہ ایہہ نعت شریف تسی ماشاءاللہ تہاڈا کلام اسی اکثر دیکھنے آں، بڑے خوبصورت کلام ہوندے نیں سبحان اللہ، تے بڑے لوگ نعتاں لکھ وی رہے نیں، تے کیویں سلیکٹ کردے ہو وی آہ نعت اساں پڑھنی ہے یا کلام اساں پڑھنا ہے؟ اوہ کی سلیکشن دا طریقہ کار ہے؟ بس جی، کوئی کتاباں توں وی ماشاءاللہ فائدہ حاصل کرنے آں۔ جی، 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 جی۔ تے جیہڑا کلام چنگا لگے، فیر زیادہ تر میں حضور اپنے مرشد کریم بڑے لالا جی سرکار دا وی، جی۔ پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ تعالیٰ علیہ سرکار دا وی، اور تاجدار گولڑہ پیر مہر علی شاہ صاحب دا مشہور زمانہ کلام، اج سک متراں دی ودھیری ہے۔ واہ واہ۔ اوتھوں تاں مینوں شروع توں اصل رنگ اوتھوں لگیا۔ ماشاءاللہ صاحب۔ انہاں دی برکت نال فیر نسبت نال سارا نسبت نال جی، کرم ساریاں چیزاں ہوندیاں۔ بے شک جی، بے شک۔ بہت بزرگاں، کسے نے کسے نال جڑ جانا نا جی، کسے اللہ دے نیک بندے نال، انسان دی اصل کامیابی ہے جی۔ بالکل اسے طریقے۔ اچھا، تسی سانوں، تہاڈا اک ماشاءاللہ بڑا مشہور زمانہ کلام ہے، اوہ غریباں تے یتیماں دا سہارا، اوہ سننا چاہنے آں تہاڈے کول، اسی چند شعر سانوں تسی سناؤ۔ جیہڑا غریباں تے یتیماں دا سہارا۔ جی، جی۔ میں پیش کر دینا۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ قسم رب دی اے مینوں سب توں پیارا یا رسول اللہ۔ قسم رب دی اے مینوں سب توں پیارا یا رسول اللہ۔ بڑی حسرت ویکھن دی، بڑا چاء زیارت دا۔ بڑی حسرت ویکھن دی، بڑا چاء زیارت دا۔ کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ، کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ۔ تڑپدے نیں تڑپدے نیں جو ویکھن لئی، انہاں تے وی کرم ہووے۔ تڑپدے نیں جو ویکھن لئی، انہاں تے وی کرم ہووے۔ میں عاجز نوں وی سد سوہنا دوبارہ یا رسول اللہ۔ میں عاجز نوں وی سد سوہنا دوبارہ یا رسول اللہ۔ میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈب جاوے۔ میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈب جاوے۔ ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ۔ فکر مکیا، فکر مکیا حشر دا وی، جدوں دا میں ایہہ سنیا اے۔ فکر مکیا جدوں دا میں ایہہ سنیا اے، تساں چکیا گناہگاراں دا بھارا یا رسول اللہ۔ قسم رب دی اے مینوں سب توں پیارا یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ جی، ماشاءاللہ تعالیٰ، ماشاءاللہ، کیا بات ہے جی، سرکار دی خوبصورت مدح سرائی، خوبصورت انداز وچ تساں نے کیتی۔ اللہ تعالیٰ دا حبیب صلی اللہ علیہ وسلم قبول فرمان۔ ہاں جی، فاروق مہروی جی، مدینہ شریف دی حاضری نصیب ہوئی؟ الحمدللہ۔ کیویں دی مینوں کیفیت؟ حضور ایہہ سعادت حاصل ہے جی کہ اپنی ماں دے کٹھے میں عمرے وی کیتے نیں۔ ماشاءاللہ۔ تے حج وی اپنی ماں دے کٹھے کیتا ہے۔ ایہہ بہت بڑی سعادت دی گل ہوئی۔ دعا فرمانا، اللہ میرے والدین دے درجات بلند فرماوے۔ آمین۔ اللہ تعالیٰ۔ میری والدہ نوں وصال فرمایا، تیسرا سال ہے۔ اللہ تعالیٰ۔ تے ایہہ برکتاں ساریاں انہاں دیاں نیں۔ انہاں دیاں نیں۔ سرکار دی مدح سرائی کردے ہو جی۔ انہاں دے صدقے مینوں ایہہ سارا رنگ، ایہہ انہاں دے صدقے، ایہہ مینوں عمرے وی انہاں دی برکت نال، اور حج وی انہاں دی برکت نال نصیب ہوئے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اللہ تعالیٰ۔ ماں باپ اک ایسی چیز ہے، خدا دی قسم، رب نے انمول تحفہ دتا ہے۔ بے شک۔ تے میں دنیا دے سارے احباب نوں عرض کراں گا کہ جنہاں دے والدین حیات نیں، خدمت کر لو۔ خدا دی قسم، ایہہ چیزاں فیر نہیں لبھدیاں۔ کیا بات، کیا، بہت پیارا، بہت۔ تے انہاں دی دعا دے صدقے رب راضی ہوندا ہے، تے انہاں دی دعا دے صدقے رسول راضی ہوندا ہے۔ صلی اللہ علیہ وآلہ۔ جنہوں ماں باپ دی دعا ہے، خدا دی قسم، اوہ تریا ہے۔ اوہ اتھے وی تریا ہے، اگے وی تریا ہے۔ کیا بات، واہ، کیا بات، بڑی سوہنی گل کیتی ہے تساں نے، بہت پیارا سنیہا دتا تساں نے۔ الحمدللہ، مینوں حاضریاں ہوئیاں نیں۔ واہ، تے مدینہ شریف جدوں روضہ پاک تے حاضر ہوئے، کی مطلب لفظاں دے وچ تاں بیان نہیں ہو سکدا، بندہ اکھراں دا بانا نہیں پوا سکدا کیفیات نوں، لیکن کیویں تساں اتھے وی نعت شریف پڑھی؟ ہاں جی، اتھے وی الحمدللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار دی مسجد نبوی شریف وچ بہہ کے وی سبحان اللہ۔ سعادت حاصل۔ مسجد نبوی کیا بات۔ شریف دے وچ بہہ کے۔ میرے نال مینوں یاد ہے قبلہ عالم سرکار خواجہ نور محمد مہاروی، چشتیہ شریف دے بزرگ، انہاں دے سجادگان وی نال سن۔ سبحان اللہ۔ اتھے بیٹھ کے مسجد نبوی شریف دی پہلی چھتریاں دے تھلے۔ اچھا۔ اتھے سرکار دی نال۔ کیا بات، کیا بات۔ اتھے میں کلام پڑھیا سی، میں اوہدے شعر پڑھ دینا۔ جی، جی، پلیز، بالکل، ضرور۔ جی۔ ہو، ملتا ہے کیا مدینے میں، اک بار جا کے دیکھ۔ ملتا ملتا ہے کیا مدینے میں، اک بار جا کے دیکھ، کرتے ہیں مالا مال وہ دامن بچھا کے دیکھ، کرتے ہیں مالا مال وہ دامن بچھا کے دیکھ۔ ان کی گلی میں مانگتے پھرتے ہیں تاجدار۔ ان کی گلی میں مانگتے پھرتے ہیں تاجدار۔ بھی اسی کریم کے منگتوں میں جا کے دیکھ۔ خیرات، خیرات، آقا خیرات دے کے کہتے ہیں، جا تیری خیر ہو۔ بن مانگے خیر ملتی ہے، آ آزما کے دیکھ۔ بن مانگے خیر ملتی ہے، آ آزما کے دیکھ۔ واصف تیری نجات کا ہے راستہ یہی، الفت نبی کی آل کو دل میں بسا کے دیکھ۔ کرتے ہیں مالا مال وہ، دامن بچھا کے دیکھ۔ سبحان اللہ جی، سبحان اللہ، ماشاءاللہ جی، کیا خوبصورت آواز ہے۔ اللہ تعالیٰ نے تہانوں بڑی خوبصورت آواز دتی، بڑا خوبصورت گلا تہانوں عطا کیتا، آمین۔ بڑا خوبصورت ذوق دتا ہے جی۔ آپ کا بہت شکریہ، بڑا مزہ آیا آپ کے ساتھ ماشاءاللہ اس پروگرام میں۔ بہت شکریہ جی۔ ایہہ جناب، اللہ آپ کے اس چینل کو اور برکتیں عطا فرمائے۔ بس جی۔ حضور کی نعت کا صدقہ اللہ آپ کے تمام احباب کو ہمیشہ اپنے حفظ و امان میں رکھے، سلامتی کے ساتھ رکھے۔ اللہ خوش رکھے جی۔ اللہ عالم اسلام کی خیر فرمائے۔ آمین۔ اللہ تعالیٰ تہانوں اللہ حضور کی ساری امت کی خیر فرمائے۔ آمین۔ اسی جی بڑے بھاگاں والے آں جی، تسی حکم کرو جی، جی، بڑے بھاگاں بختاں والے آں۔ میں کہہ رہے سی، میرے واسطے بھی خصوصی دعا کرنا۔ انشاءاللہ۔ اللہ مینوں حضور دی غلامی وچ رکھے۔ آمین۔ ساڈے واسطے وی تسی دعا کرنی جی، اسی تے بڑے تہاڈے کولوں وی دعاواں لین واسطے التجا کر رہے ہاں۔ تے میں جی پروگرام دے آخر وچ اک ریکویسٹ کراں گا کہ خالی نہ موڑیں طیبہ دیا سائیاں، دو شعر سانوں صرف سنا دیو، اس بعد فیر اجازت لواں گے تہاڈے کولوں۔ ہاں۔ خالی نہ موڑیں خالی نہ موڑیں او طیبہ دے سائیاں، سارا جگ میں چھڈ کے تیرے در تے آیاں، سارا جگ میں چھڈ کے تیرے در تے آیاں، تیرے در تے آیاں۔ رب دا اے جانی، رب دا حبیب، رب دا اے جانی، رب دا حبیب، دکھیاں بیماراں دے دل دا طبیب، دکھیاں بیماراں دے او دل دا طبیب۔ دیدار تیرا، دیدار تیرا او ساڈیاں دوائیاں، سارا جگ میں چھڈ کے تیرے در تے آیاں، سارا جگ میں چھڈ کے تیرے در تے آیاں۔ تیرے منگتیاں دا رتبہ کمال، کوئی اویسی، کوئی بلال، کوئی اویسی او کوئی بلال۔ شاہیاں توں ودھ نیں، شاہیاں توں ودھ نیں او تیریاں گدائیاں۔ سارا جگ میں چھڈ کے تیرے در تے آیا۔ ہر در توں ساتھوں ظفر نہیں منگیدا، توں نہ منیویں رب نہیں منیدا، توں نہ منیویں او رب نہیں منیدا۔ ہن معاف کر چا، ہن معاف کر چا، او دوروں میں آیا۔ سارا جگ میں چھڈ کے تیرے در تے آیا، تیرے در تے آیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ پاک جی تہانوں لمبی صحت والی زندگی دیوے، ہمیشہ تسی سلامت رہو، تہاڈا گھر پریوار سلامت رہن۔ تے ساڈے پروہنے بنن دا بہت شکریہ جی۔ اج ساڈے نال بہت ہی خوبصورت نعت خواں، بہت ہی خوبصورت سرکار دی مدح سرائی کرن والے انسان سن، جنہاں نوں رب نے بہت خوبصورت، بہت شکریہ، گلا بہت خوبصورت رب نے گلا دتا، بڑا خوبصورت ذوق دتا، محبت دتی ہے۔ جناب، تہاڈی محبت ہے، تساں نے ساڈا سدا قبول کیتا، تساں سرکار دی نعت شریف سنائی ہے جی۔ ساڈے نالوں مطلب ہور کیہڑا چنگا ہو سکدا ہے کہ حضور ذکر مبارک جناب، اصل تے تہاڈی مہربانی ہے نا کہ تسی سانوں ایہہ موقع دتا حضور دی نعت پڑھن دا۔ فیر ویسے تے الحمدللہ ہر وقت سعادت حاصل ہوئی ہے۔ تہاڈے چینل دے ذریعے مینوں فیر میرے واسطے سعادت دی گل ہے کہ حضور دی نعت دی سعادت حاصل ہوئی۔ ایہہ جناب دی مہربانی ہے، جناب دے پورے جیہڑے کارکن حضرات نیں، انہاں دی مہربانی ہے۔ اللہ سب نوں سلامت رکھے۔ اللہ تہانوں، تہاڈے جنے وی ساتھی نیں، اللہ سب نوں سلامت رکھے۔ بہت جی۔ بہت شکریہ، اجازت چاہواں گے جی۔ پروگرام دے جی اینڈ تے اسی جناب دا شکریہ ادا کرنے آں، ساڈی ساری ٹیم شکریہ ادا کردی ہے۔ ڈاکٹر غضنفر بخاری پنجاب پاکستان توں اجازت چاہندا ہے۔ رب راکھا۔